سر بخاری گزرتے جرعن تھا مادرزاد ہوئے او شمس کمر کو کیا سمجھے گھوڑے دا پجاری لا یاکل صدیق عمر کو کیا سمجھے صدیق دی شان سن سو لا ریب جنہیں قرآن ہوئے تو جو ہے نا لا ریب جنہیں قرآن ہوئے صدیق اویں لا ریب لا ریب جنہیں قرآن ہوئے صدیق اویں لا ریب بے عیب رسول کو نہیں نظریا صدیق دے وچ کوئی عیب صدیق رفیق دے رتبے تو گھٹ خالد خلد خبیب صدیق کو انصر او بکدے جن حسب نسب وی غیب واہج چندے نہیں لب چل دے بن واہج چندے نہیں لب چل دے جے لب چل دن او دین عین یقین بن واہج چندے نہیں لب چل دے جے لب چل دن او دین عین یقین ہوں ناطق مصحف پاک دی عائشہ طہٰ تے یاسین عین یقین ہوں ناطق مصحف پاک دی عائشہ طہٰ تے یاسین عین یقین جنا طالب عرش علا والا اون دے دل دی اے تسکین عین یقین جڑا این خاتون دا منکر ہے او انصر محض لئین عین یقین ملکہ ملک صداقت دی صدیق دی صاحب زادی قسم خدا دی تہوں پاک رسول دے گھر آئیے ہی پاک رسول دے نا دی قسم خدا دی تہوں پاک رسول دے گھر آئیے ہی پاک رسول دے نا دی قسم خدا دی وے ککھ جتلی نہیں کچھ کر سکدی او ٹولی ابن سبا دی قسم خدا دی او انصر پتر حلالی نہیں جرا قدر کرے نا ماں دی قسم خدا دی